کہ در اپنے تے سبنوں بلائی جاندے ساڈا سونا اللہ اے در اپنے تے مینوں بلائی جاندے میرا سونا اللہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اے در اپنے تے تانوں بلائی جاندے تہاڈا سونا اللہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اے اور جو بھی اس دے در تے آوے جو بھی اس دے در تے آوے رب دی سو خالی نہ جاوے رب دی سو خالی نہ جاوے رحمت دے خزانے لوٹائی جاندے ساڈا سونا اللہ اے رحمت دے خزانے لوٹائی جاندے ساڈا سونا الہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اے اور حال دلاں دے او جانن والا حال دلاں دے او جانن والا اے کل مخلوقاں پالن والا ہاں کل مخلوقاں پالن والا میوے رنگے برنگے کھوائی جاندے ساڈا سونا اللہ اے میوے رنگے برنگے کھوائی جاندے ساڈا سونا اللہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اے در اپنے تے سبنوں بلائی جاندے ساڈا سونا اللہ اے اور اج در اس دا کھلا ہے پج پج آؤ اج در اس دا کھلا ہے پج پج آؤ اس تو منگے دیا نہ شرماؤ ہائے اس تو منگے دیا نہ شرماؤ اے حکم قرآنی سنائی جاندے ساڈا سونا الہ اے اے حکم قرآنی سنائی جاندے ساڈا سونا اللہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا اللہ اے اور حمد باری دا آخری جملہ میرا جڑا اپنے دل دی طرف لے کے آیا ذرا کڑیاں دے اندر زندگیاں گزارنے والو میرے جملے تے توجہ کر دے جانا کہ ہر جگہ جا کے نعتاں میں پڑھنا ہر جگہ جا کے حمدہ میں پڑھنا رب دی رحمت نال چولیاں بارنا اے توفیقاں او مالک عطائی جاندے میرا سونا اللہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا الہ اے در اپنے تے سبنوں بلائی جاندے ساڈا سونا اللہ اے بن منگیا ہی سب کچھ عطائی جاندے ساڈا سونا الہ اے در اپنے تے سبنوں بلائی جاندے ساڈا سونا اللہ اے رمضان المبارک دی جدائی دے حوالے نال چند دن پہلے اسٹوڈیو دے اندر بالکل نئے اشعار ریکارڈ کروائے نے اج میرا دل کیتا ہے اس بابرکت محفل دے اندر بھی میں سناندا جاواں امید ہے کہ تہاڈا ایمان تازہ ہوئے اور یقین دے نال اے مصر سماعت کریا جے میرا یقین ہے کہ جڑا رب العالمین دے اس مہمان دی قدر کرنے والا ایتھے بیٹھا ہے نا او دا دل ایک دفعہ تڑپے گا بھی اور ایک دفعہ رب العالمین دی یاد دے اندر مگن بھی ہوئے گا بالکل نویں اشعار نے رمضان دی جدائی دے حوالے دے نال کہ قیمتی مہینہ رمضان والا جا رے
مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، قیمتی مہینہ رمضان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، اور گنتی دے مومنا اے قیمتی ایام ہیں، سری افطاری لئی کیتے اہتمام ہیں، گنتی دے مومنا اے قیمتی ایام ہیں، سری افطاری لئی کیتے اہتمام ہے، سری افطاری لئی کیتے اہتمام ہے، مومن دے درجے ودان والا جا رہے، مومن دے درجے ودان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، اور ساری رات اللہ سونے رحم فرماندے نے، گناہگار بندے تائی مالک بولاندے نے، ساری رات اللہ سونے فضل جا فرماندے نے، گناہگار بندے تائی، گناہگار بندے تائی مالک بولاندے نے، کر لے توبہ گھر کر لے توبہ، کر لے توبہ رب خود فرما رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، قیمتی مہینہ رمضان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، اور قیمتی ہے سودا اج ہونا بھی ادھار نہیں، قیمتی ہے سودا اج ہونا بھی ادھار نہیں، ایہو جہا سستا یارو لگنا بازار نہیں، ایہو جہا سستا کوئی لگنا بازار نہیں، لٹ لو بہاران، لٹ لو بہاران، اے جان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، اور 83 سال نالو ود ایندے وچ رات ہے، لیلۃ القدر والی قیمتی سوغات ہے، 83 سال نالو ود ایندے وچ رات ہے، لیلۃ القدر والی قیمتی سوغات ہے، قیمتی گھڑیاں ودان والا جا رہے، سونے چاندی ہیرے نو لٹان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، اور جندر شیطان نو لگائے سونے رب نے، جندر شیطان نو لگائے سونے رب نے، جنتاں چ باغات سجائے سونے رب نے، ساریاں گناہاں نو مٹان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، قیمتی مہینہ اے قیمتی مہینہ رمضان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے، مال نو سمیٹ کے دکان والا جا رہے۔ میرے بھائی حسن صاحب دی اللہ پاک عمر دے اندر برکات دا نزول فرمائے، 3 مہینے پہلے تو ٹائم لے آئے، میں ذہن دے اندر سوچا ہے مینوں کہہ رہے سی آدھا گھنٹہ تسی کلام پڑھنا ہے، انشاءاللہ 3 مصرے پڑھ کے اجازت چاہواں گا، ایک فکر آخرت دا عنوان تہاڈے سامنے رکھنا چاہنا، امید ہے کہ تہاڈا ایمان تازہ ہوئے گا، اور میری دلی دعا ہے کہ رب العالمین انہاں قیمتی کڑیاں دے اندر ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات فرمائے۔ توجہ کرے جی، الحمدللہ میرے کلام دے دوران ملک
پاکستان دا اور ساڈے علاقے دا معروف نام حضرت پروفیسر مولانا نوید الرحمان صاحب حافظہ اللہ، اس طرح برادر مکرم برادر اکبر ابو بکر ریاضی یزدانی صاحب تشریف لائے دلی تھا گہرائیاں تو اہلا و سہلا مرحبا. 3 مصرے تساں احباب دی سماعتاں دے حوالے اور تواڈے کول اجازت چاہواں گا. کنا تپ رہنی نا چھاں بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا. ہر شے نے آخر مٹ جانا، ہر شے نے آخر مک جانا، بس رہنا رب دا نا بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا. اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھا تو ہونا، اج مٹی پیرا تھلے ہے کل مٹی ہیٹھا تو ہونا. جد پتا ہے ہر شے ٹر جانا، پھر کاندے لئی رونا تونا. اڈیک دیاں قبراں بندیا، اڈیک دیاں قبراں بندیا، ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دا نا بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا. او جڑے پھل سویرے کھڑدے نے او شاماں نوں مرجا جاندے، او جڑے پھل سویرے کھڑدے نے او شاماں نوں مرجا جاندے. اے تیرے دعوے وعدے سب بندیا دو پل وچ روند مٹا جاندے. تو میں اپنی مکھا بندیا، تو رب دے در وچ آ بندیا، تو رسے رب نو منا بندیا. ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دا نا بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا. اور جو بچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر، تو منہ وچوں رب رب کرنا ہے کدی من اپنے چو کریا کر. جو بچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر. کل 3 ہاتھ تیری تھام بندیا، کل 3 ہاتھ میری تھام بندیا، کل 3 ہاتھ تیری تھام بندیا. ہر شے نے آخر مٹ جانا، ہر شے نے آخر ٹر جانا، بس رہنا رب دا نا بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا. ہر شے نے آخر مٹ جانا، بس رہنا رب دا نا بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا نا، تپ رہنی نا چھاں بندیا نا، پیو رہنا نا ماں بندیا.